کے جاواں جنوں شیما لوری دے، شیما لوری دے آکھے یا اللہ میرے ویر نو انہیاں عزتاں دیں جیڑیاں کدے ختم نہ ہون۔ تے قاری صاحب نے پھر ترجمہ کیتا نا، دیندی ہے لوری شیما جھولا جھلا کے یا رب اب کے لانا محمد فرما کے، جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، اللہ اے دے نام لکھ دے میری آساواں، مانے جوانی لمبی عمر پا کے یا رب اب کے لانا محمد فرما کے، میرا اے ویر ملو بڑا ہی پیارا ہے، پاویں نہ مانے جمیا پھر بھی ہمارا ہے، لاڈ لڈاندی ویرا چولے وچ پا کے یا رب اب کے لانا، او پینا جھلاون جھولے ویرے نے پھب دے، او پینا نو ویر کنے پیارے نے لگ دے، شیما دا پیار دساں لوری سنا کے یا رب اب کے لانا محمد فرما کے، شیما نے کہا ویرے مل نہیں لب دے منو جو ویر ملیا اے فضل نے رب دے، لاڈ لڈاندی ویرا سینے نال لا کے یا رب اب کے لانا، جیڑیاں پینا ربا ویرا تو ترسیاں، شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں، اللہ انہاں نو ویر دیوی تو فضل فرما کے یا رب اب کے لانا، شیما دی لوری اس منظور سنائی ہے، منظور سنائی کاری عبدالحفیظ بنائی ہے، جڑا والا دیا لوگاں سبنا پسند فرمائی ہے، او دے جمن دا فائدہ کوئی نہیں جدے پسند نہیں آئی ہے۔ حافظ صاحب ہوندے نے دعا کر دینے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔